ਰਾਤ ਹੁੰਦੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜਿਹਦੇ ਮੁਖ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਦਿਨ ਹੁੰਦਾ, ਜਿਹਦੇ ਜ਼ੁਲਫ ਹੁੰਦੀ ਉਹਦੇ ਰਾਤ ਹੁੰਦੀ। بڑے پیارا کلام کھڑے ہون فرشتے جس در تے، کھڑے ہون فرشتے جس در تے، اس در دا عالم کیا ہو سی۔ کھڑے ہون فرشتے جس در تے، اس در دا عالم کیا ہو سی۔ جس گھر وچ زہرا پاک ہوئے، جس گھر وچ زہرا پاک ہوئے، اس گھر دا عالم کیا ہو سی۔ جس گھر وچ زہرا پاک ہوئے، اس گھر دا عالم کیا ہو سی۔ کھڑے ہون فرشتے جس در تے۔ بڑے پیارا شعر کہ سرکار دا رتبہ باج خدا، کوئی جان دا تے پہچان دا نہیں۔ سرکار دا رتبہ باج خدا، کوئی جان دا تے پہچان دا نہیں۔ ہووے عرش دے قدمین تھلے، ہووے عرش دے قدمین تھلے، او دے سر دا عالم کیا ہو سی۔ ہووے عرش دے قدمین تھلے، او دے سر دا عالم کیا ہو سی۔ کھڑے ہون فرشتے جس در تے۔ اور اس شعر وچ شاعر نے صحابہ دی شان بیان کی کہ ابو بکر عمر عثمان و علی سب پاک نبی دے پروانے۔ ابو بکر عمر عثمان و علی سب پاک نبی دے پروانے۔ جنہ دل دے چھڑیا جس نو اس دل بردا عالم کیا ہو سی۔ انہ دل دے چھڑیا جس نو اس دل بردا عالم کیا ہو سی۔ انہ دل دے چھڑیا جس نو اس دل بردا عالم کیا ہو سی۔ کھڑے ہون فرشتے جس در تے، اور سرکار دا صدقہ بات بڑی، او دی زلف دا صدقہ نات بڑی۔ سرکار دا صدقہ بات بڑی، او دی زلف دا صدقہ نات بڑی۔ او دی زلف دا صدقہ نات بڑی۔ والفجر ہے جو اس چہرہ انور دا عالم کیا ہو سی۔ والفجر ہے جو اس
چہرائے انور دا عالم کیا ہو سی والفجر ہے جو اس چہرائے انور دا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے. اور آخری شعر کہ دن حشر دے پیار جتاواں گا جدوں آپ نو نعت سناواں گا. دن حشر دے پیار جتاواں گا جدوں آپ نو اس دن پھر سوچو میرے جے نوکر دا عالم کیا ہو سی. اس دن پھر سوچو میرے جے نوکر دا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے. اس در دا عالم کیا ہو سی جس گھر وچ زہرا پاک ہوئے. اس گھر دا